من نور، لك النور وبك النور ومنك النور ونور النور ونور على نور وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک بآواز بلند۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ الصلاة والسلام عليك يا سيدي يا إمام القبلتين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين۔ تمام تعریفاں دا مالک اللہ تبارک و تعالیٰ وحدہ لا شریک دی ذات بابرکات، جو قاضی الحاجات، دافع البلیات، حل المشکلات، مجیب الدعوات، شافع الامراض، مالک الملک، ذوالجلال والاکرام اور وحدہ لا شریک ہے۔ لاتعداد درود و سلام تاجدار ختم نبوت، رحمت عالم، نبی الحرمین، امام القبلتین، وسیلتنا فی الدارین، احمد مجتبیٰ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ دی بارگاہ عالیہ مقدسہ منورہ مشرفہ دے اندر، جنہاں دے وسیلہ جلیلہ دے نال اللہ رب العزت نے تہانوں مینوں سب نوں دولت ایمان توں مستفید فرمایا اور نور ایمان توں منور فرمایا۔ معزز حاضرین و سامعین و مشاہدین، الحمدللہ تعالیٰ اج دے خطاب جمعۃ المبارک دے اندر اسی جس موضوع دا آغاز کر رہے ہاں، اک عظیم الشان موضوع کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نوں اللہ تبارک و تعالیٰ نے جسمانی معراج کروایا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نوں روحانی معراج کئی ہوئے نیں، جسمانی معراج اک مرتبہ ہویا ہے اور مکۃ المکرمہ دے اندر حضور ادوں تشریف فرما سن، ہجے ہجرت نہیں سی فرمائی۔ جسمانی معراج اللہ تبارک و تعالیٰ دے محبوب نوں مکہ پاک دے اندر جدوں حضور علیہ الصلوٰۃ والسلام سن، ادوں کروایا گیا۔ تو اج انشاءاللہ العزیز اس موضوع دا اسی آغاز کر رہے ہاں۔ کما حقہ تو بیان کیتا ہی نہیں جا سکدا اک دو جمعیاں دے اندر۔ تو مختصراً خلاصہ اور ماحاصل اس پورا، اتنا تفصیل طلب موضوع ہے کہ جیہدے وچ کئی موضوع نیں۔ معراج النبی اک ایسا موضوع ہے کہ جیہدے اندر کئی موضوع چلن لگ پیندے نیں۔ حکمت معراج اک موضوع ہے، جسمانی معراج ایہہ وی اک موضوع ہے، روحانی معراج ایہہ وی اک موضوع ہے، رؤیت باری تعالیٰ ایہہ وی اک موضوع ہے، اور معجزہ معراج ایہہ وی اک موضوع ہے، اور واقعہ معراج ایہہ وی اک موضوع ہے۔ ایہدے وچ کئی موضوع نیں۔ عجائبات معراج ایہہ وی اک موضوع ہے، بہت سارے موضوع نیں۔ تو اتنے موضوع اس اک معجزے، اک موضوع دے اندر ایہہ بیان کرنا، دو جمعیاں دے اندر بیان نہیں کیتا جا سکدا۔ تو اک مختصراً خلاصہ ہی بیان کیتا جا سکدا ہے۔ تو قرآن کریم دی اس آیت کریمہ دے مطابق عقیدہ معراج ایہہ وے کہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مسجد حرام توں مسجد اقصیٰ تک جانا، ایہہ قرآن دی نص توں ثابت ہے۔ ایہدا انکار دائرہ اسلام توں خارج ہون دے مترادف ہے کہ جیہڑا بندہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے مسجد حرام توں مسجد اقصیٰ تک جان دا انکار کرے گا، اوہ دائرہ اسلام توں خارج ہو جائے گا، کیونکہ قرآن نوں جھٹلا رہیا ہے، قرآن دی آیت کریمہ دا انکار کر رہیا ہے، اور قرآن دا انکار کرن والا مسلمان رہ سکدا نہیں۔ اور فوق السماوات، مسجد اقصیٰ توں پھر اگے پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، پھر سدرۃ المنتہیٰ تے حجاب عظمت تے پھر عرش اعلیٰ، ایہہ سارا کجھ ایہہ احادیث توں ثابت ہے۔ ایہدا انکار گمراہی ہے، ایہدا انکار گمراہی ہے۔ تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نوں اللہ تعالیٰ نے بڑے معجزات عطا فرمائے۔ سب توں بڑا معجزہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا اللہ تعالیٰ دی نازل کردہ کتاب قرآن ہے۔ ایہہ یاد رکھنا، حضور دا سب توں بڑا کیہڑا معجزہ ہے؟ بولیے نا سارے، کیہڑا معجزہ ہے؟ قرآن مجید۔ حضور علیہ السلام دے جملہ معجزات وچوں سب توں بڑا معجزہ اور ایہہ دائمی معجزہ ہے، جیہنے قیامت دی صبح تک دنیا تے رہنا ہے، قیامت تک موجود ہے۔ ایہہ ایسا معجزہ ہے۔ اور معجزہ قرآن مجید توں بعد سب توں بڑا معجزہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا ایہہ جسمانی معراج ہے۔ سب توں بڑا دوسرے نمبر تے معجزہ معراج۔ معجزے دے حوالے نال میں گفتگو اج نہیں کرنا چاہندا، ایہہ تسی سندے رہندے ہو اکثر بیشتر۔ میں اس آیت کریمہ دی کجھ تفسیری گفتگو کرنا چاہنا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام دے ایتھے اک بہت اہم سفر دا ذکر کیتا گیا، اہم سفر دا ذکر کیتا گیا۔ تو سفرنامے دے اندر ست چیزاں ضروری آ جاندیاں نیں کہ سفر کنے کرایا، سفر کس نے کرایا، سفر کس نے کیتا، سفر کتھوں شروع ہویا، سفر کتھے ختم ہویا، پھر سفر رات نوں ہویا یا دن نوں ہویا، پھر سفر کتنے ٹائم which ہویا، پھر سفر کرواؤن دا مقصد کی ہے۔ ہائے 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 ہائے۔ ایہہ ست چیزاں ذہن چ رکھنیاں نیں، پھر آیت کریمہ دی وضاحت شروع ہو رہی ہے۔ سفر کنے کروایا؟ فرمایا سبحان۔ ہائے ہائے ہائے۔ سفر کنے کروایا؟ سبحان۔ سبحان نے سفر کروایا۔ کروایا کنوں؟ عبدہ، اپنے بندہ خاص نوں، اپنے بندہ خاص نوں سفر کروایا۔ کتھوں سفر کروایا؟ مسجد حرام توں۔ کتھے تک؟ مسجد اقصیٰ تک۔ کس ٹائم؟ فرمایا سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ رات دے وقت کروایا۔ کتنے ٹائم which کروایا؟ لیلا۔ تھوڑے جیہے ٹائم which, رات پوری نہیں بلکہ رات دے کچھ حصے چ سفر کروایا گیا۔ کروایا کیوں؟ وجہ کی ہے کرواؤن دی؟ فرمایا، لنریہ من آیاتنا، تاکہ اسی اپنیاں بعض نشانیاں اپنے بندے نوں وکھا دئیے۔ ایہہ سفر کرواؤن دا ست سوال اور انہاں دے ستاں دے جواب۔ ست سوال اور ستاں دے جواب۔ اور پھر اگلی بات، سفر کرے پیر تے بیان مرید کردا ہے۔ ہائے، سفر کرے پیر تے بیان، سفر دے تمام واقعات، جزئیات، ہر گل مرید بیان کرے گا۔ سفر کرے کوئی وزیر تے بیان کرن والے صحافی ہون گے۔ سفر کرے آقا تے بیان کرن والے غلام ہون گے۔ سفر کرے مالک، بیان کرن والے اوہدے خادم ہون گے۔ ہیں جی، بڑی ہستی سفر کرے تے چھوٹے بیان کردے نیں۔ لیکن ایتھے کمال محبت دا نظارہ ہے کہ سفر بندہ کر رہیا ہے، بیان مولا فرما رہیا ہے۔ ہائے ہائے۔ سفر بندہ کر رہیا ہے اور بیان بندے دا مولا فرما رہیا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات اس سفر نوں بیان فرما رہی۔ کیوں کہ فرمایا، اس سفر اندر میرے محبوب دے نال کوئی نہیں سی۔ میرے محبوب دے نال صحابہ کرام وچوں کوئی صحابی حضور دے نال نہیں سی اس وقت۔ کوئی وی نہیں سی نال، جیہڑے سفر دیاں تمام جزئیات اور ایہدے تمام چیزاں نوں بیان کیتا جاندا، کیف اور ایہدی وجدانی معمولات نوں سب نوں بیان کردا۔ سوال پیدا ہوندا ہے کہ جبریل امین تے نال سن، لیکن ایہہ وی یاد رکھو کہ اک مقام آیا جتھے جبریل وی رک گئے، جتھے جبریل امین وی رک گئے، انہاں دی وی انتہا آ گئی۔ میرے مصطفیٰ دا سفر جاری و ساری رہ گیا ہے۔ فرمایا، محبوب، اس سفر نوں پہلے میں بیان فرماواں گا، پھر کائنات آپ ہی تذکرہ کردی رہے گی ساری۔ پھر علماء تفسیر فرماندے نیں کہ رات دے اتنے مختصر وقت اندر ایہہ اتنا کچھ دیکھنا، جانا، آنا، ایہہ محال ہے، عادتاً محال ہے، ہو ہی نہیں سکدا۔ اللہ تبارک و تعالیٰ نے اسی وجہ توں لفظ سبحان توں ذکر فرمایا۔ فرمایا، ایہہ دنیا عاجز ہے، مخلوق عاجز ہے، لیکن میں عاجز، بولو نا، میں عاجز، میں عاجز نہیں۔ مخلوق عاجز ہے، اوہ نہیں ایہہ کر سکدے، حقیقتاً نہیں کر سکدے، لیکن میں رب ذوالجلال، ایہہ میں پہلے دعویٰ خود فرما رہیا ہاں، میرا مصطفیٰ دعویٰ نہیں کر رہیا۔ میرے مصطفیٰ کملی والے نے پہلا دعویٰ نہیں فرمایا کہ میں گیا، بلکہ قرآن مجید پڑھو، اللہ تعالیٰ نے پہلے اپنا ذکر فرمایا، فرمایا، سبحان الذی، پاک اے اوہ ذات جیہڑی لے گئی۔ پہلا دعویٰ رب ذوالجلال دا ہے۔ اللہ تبارک و تعالیٰ دعویٰ فرما رہیا ہے، فرمایا میں لے کے گیا اور اوہ ذات لے کے گئی۔ اللہ تبارک و تعالیٰ دی اپنا ذکر پہلے بیان فرمایا۔ کسے نے شک کرنا ہے، اوہنے اللہ تبارک و تعالیٰ دی قدرت تے شک کرنا ہے۔ تے جن نے معاذ اللہ اللہ تعالیٰ دی قدرت تے شک کرنا ہے، اوہنے اپنے ایمان دا بیڑا غرق کر لینا ہے۔ ایمان کامل رکھنا ہے تے سبحان الذی اسریٰ بعبدہ، ایہدے تے ایمان رکھنا پینا ہے، معراج کملی والے دا مننا پینا ہے۔ کہ رات دے مختصر وقت اندر اللہ تبارک و تعالیٰ نے معراج کروایا۔ اور پھر سبحان، ایہہ اللہ تعالیٰ دی صفت خاص ہے، یہ اللہ تعالیٰ کی صفت خاص ہے۔ آیت کریمہ دی ابتدا اندر بھی اللہ دا ذکر، آیت کریمہ دی ابتدا چ بھی اللہ تعالیٰ دا ذکر، اور آیت کریمہ دا جتھے اینڈ ہو رہیا ہے، اوتھے بھی اللہ دا ہی ذکر۔ انہ ھو السمیع البصیر۔ ابتدا چ بھی اللہ تعالیٰ اپنا ذکر کر رہیا ہے، اور آیت کریمہ دی انتہا اندر بھی اللہ تعالیٰ اپنا ذکر فرما رہیا ہے۔ اور اس معراج دے سفر دے اندر جیہڑا محبوب نوں تحفہ دتا درمیان جا کے، اوہ وے نماز، اور نماز وی اللہ دا ذکر ہے۔ نماز وی، بولو نا، نماز وی اللہ دا ذکر ہے۔ حضور دے اس معجزۂ معراج دی ابتدا ذکر خدا توں ہو رہی ہے، ایہدی انتہا وی ذکر خدا تے ہو رہی ہے، تے ایہدا ماحاصل وی ذکر خدا نظر آ رہیا ہے سانوں۔ مادی انسان نے اج بڑی ترقی کیتی کہ چند تے پہنچ گیا۔ کتھے پہنچ گیا ہے؟ سارے بولو نا، ہاں۔ کتھے پہنچیا انسان؟ چند تے پہنچیا۔ انسان چند تے پہنچیا جدوں، تے اوتھے جا کے ویکھیا تے ہے تے ایتھے وی مٹی ہے۔ اوتھے جا کے نظر کی آیا؟ ہے تے ایتھے وی مٹی۔ اوہ چند تے جا کے تے لے کے مٹی آئے اوتھوں۔ ہائے، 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 توجہ کرنا میری بات پر۔ جیہڑا انسان مٹی دا بنیا ہے، ایہدی انتہا ایہہ وے کہ چند تے پہنچیا ہے تے لے کے واپس اوتھوں مٹی آیا ہے۔ میرے کملی والے مصطفیٰ، ویکھ حضور علیہ الصلوٰۃ والسلام دی روحانیت دی عظمت تے شان، حضور دے سفر دی ابتدا بھی ذکر خدا توں ہو رہی ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے معجزۂ معراج دی انتہا بھی ذکر خدا ہے۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام دے روحانی معجزے نوں اللہ تعالیٰ نے، جتھے انسانیت دی عقل دی انتہا ہو جاندی ہے، اوتھوں مٹی ملدی ہے۔ جتھے میرے کملی والے مصطفیٰ جا رہے نیں، اوتھے خدا دی ذات نظر آ رہی ہے۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلاً من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ پھر اللہ تبارک و تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر لفظ عبد نال حضور نوں یاد فرمایا، لفظ عبد دے نال حضور نوں یاد فرمایا۔ رسول نال کیوں نہیں یاد فرمایا کہ پاک اوہ ذات جیہڑی اپنے رسول نوں لے گئی، جیہڑی اپنے رسول نوں لے کے گئی؟ ایہدا جواب علماء تحقیق نے دتا۔ فرماندے نیں کہ جدوں اللہ تبارک و تعالیٰ دے محبوب اللہ تعالیٰ ولوں آئے تو قرآن نے اللہ تعالیٰ دے محبوب نوں رسول فرمایا۔ جدوں حضور اللہ ولوں آئے، ھو الذی ارسل رسولہ بالہدیٰ ودین الحق۔ جدوں حضور بندیاں ولوں جا رہے نیں اللہ تعالیٰ دی طرف، تے قرآن نے لفظ عبد نال یاد فرما لیا۔ قرآن مجید نے لفظ عبد دے نال یاد فرمایا۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام نوں جدوں وی اللہ تعالیٰ نے قرآن چ لفظ عبد نال یاد فرمایا تے نسبت اپنے ول نال رکھی۔ بندۂ خاص، بندے تے بتھیرے نیں دنیا دے اُتے، لیکن حضور بندۂ خاص نیں۔ قرآن نے فرمایا، الحمد للہ الذی انزل علی عبدہ الکتاب، عبدہ الکتاب، بندۂ خاص، میرا بندۂ خاص، جیہدے تے کتاب نازل فرمائی۔ الیس اللہ بکاف عبدہ، حضور بندۂ خاص۔ فاوحیٰ الی عبدہ ما اوحیٰ، بندۂ خاص تے وحی فرمائی، اپنے ول منسوب فرماندا ہے۔ جدوں اللہ تعالیٰ محبوب دا ذکر کردا ہے تے اپنے ول منسوب کردا ہے، نسبت کردا ہے، تے جدوں اپنا ذکر فرماندا ہے تے اپنے محبوب نال منسوب کر دیندا ہے، نال نسبت دے چھڈدا ہے۔ کیویں؟ فرمایا، فلا وربک، تیرا رب ہون دی قسم۔ ہائے ہائے ہائے۔ تیرا رب ہون دی قسم۔ جدوں اپنا ذکر فرمایا تے نسبت مصطفیٰ ول، جدوں مصطفیٰ دا ذکر کیتا تے نسبت اپنے ول۔ فرمایا، سوہنیا، توں میرا ایں تے میں تیرا واں۔ ہائے ہائے ہائے۔ میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب و محب میں نہیں، میرا تیرا۔ ایہہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا۔ اور پھر قرآن کریم دی آیت کریمہ فرمایا، لکل وجہۃ ھو مولیہا۔ ہاں جی، ایہدی تفسیر اندر سورہ بقرہ، ولکل وجہۃ ھو مولیہا، علامہ سید محمود آلوسی البغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ، صاحب روح البیان، اوہ کی بیان فرماندے نیں؟ اوہ فرماندے نیں کہ ایہہ جیہڑی آیت کریمہ ہے، ایہہ قرآن کریم دی آیت دا معنی ہے۔ فرمایا اسی ہر جماعت نوں اک سمت عطا فرمائی کہ اوہ انہاں دا قبلہ ہے، اوہ انہاں دا قبلہ ہے۔ ہر جماعت نوں انہاں دا قبلہ عطا فرمایا۔ مقربین دا قبلہ عرش ہے، روحانیین دا قبلہ کرسی ہے، کروبین دا قبلہ بیت المعمور ہے، پہلے نبیاں دا قبلہ بیت المقدس ہے۔ اور فرمایا، سوہنیا، تیرے جسم دا قبلہ بیت اللہ ہے، تیری روح دا قبلہ ذات خدا ہے، تے میرا قبلہ، أنت قبلتي، تو میرا قبلہ ہے۔ ہائے ہائے ہائے۔ اتنی توجہ محبوب دی محب ول اور محب دی محبوب ول اللہ تبارک و تعالیٰ نے بیان فرمائی۔ پھر ابدیت، ایہہ کوئی عار نہیں۔ عیسائی لوگاں دا بھی ایتھے رد قرآن وچ بیان فرمایا کہ عیسائیاں نے جدوں عیسیٰ علیہ السلام دے معجزات دیکھے، انہاں نے آپ دی ابدیت دا انکار کر دتا کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نہیں، ایہہ خدا نیں یا خدا دے بیٹے نیں۔ فرمایا، ابد ہونا ایہہ کوئی نقص نہیں، ایہہ کوئی عیب نہیں، بلکہ ایہہ تے ابدیت دا مقام ہے کہ جنہیں کملی والے نوں لامکان دیاں بلندیاں تک پہنچا چھوڑیا ہے۔ ابدیت کوئی عار نہیں۔ تو قرآن مجید نے پھر ایہہ واقعہ خواب دا نہیں، خواب وچ کئی معراج ہوئے نیں۔ میں مکے دے معراج دی گل کر رہا، جیہڑا ایہہ معراج ہویا۔ ایہہ قرآن مجید نے جس معجزے دا ذکر فرمایا، جس معراج دا اج اسی ذکر کر رہے ہاں، ایہہ روح مع الجسد، روح اور جسم دوناں دے نال ہویا ہے۔ حضور دا جسم بھی نال ہے اور روح پاک بھی نال ہے۔ کیوں کہ عربی زبان دے اندر ابد دا جتھے لفظ آندا ہے، روح مع الجسد، دونوں چیزاں بیک بیان ہو کے پھر ابد دا ذکر کیتا جاندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب نوں ایہہ وی عظمت عطا فرمائی، ایہہ شان عطا فرمائی۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نوں اللہ تبارک و تعالیٰ نے روح مع الجسد دونوں چیزاں دے نال معراج کروایا۔ اور پھر جدوں اس معراج دا وقت قریب آیا، اللہ تبارک و تعالیٰ، ویکھو نا، حضرت ابراہیم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام، اوہ جدوں اللہ دی طرف جاندے نیں تے قرآن فرماندا ہے، وقال إني ذاهب إلى ربي۔ ابراہیم علیہ السلام فرماندے نیں کہ بے شک میں اپنے رب ول جا رہیا ہاں، میں اپنے رب ول جا رہیا ہاں۔ موسیٰ علیہ السلام فرماندے نیں، قرآن کریم، ولما جاء موسیٰ لمیقاتنا۔ موسیٰ علیہ السلام فرماندے نیں، اللہ تبارک و تعالیٰ قرآن مجید، اور جب موسیٰ ہمارے مقرر کیے ہوئے وقت پر آئے۔ فرمایا، موسیٰ، گلاں کرنیاں نیں تیرے نال، فلانے دن، فلانے ٹائم، فلانی جگہ آ جائیں تے گلاں کراں گے۔ ابراہیم علیہ السلام خود جا رہے نیں، لیکن کملی والے خود نہیں گئے۔ ہائے ہائے ہائے۔ کملی والے مصطفیٰ خود نہیں گئے، اللہ تعالیٰ لے کے جا رہے ہیں۔ اللہ تعالیٰ دی ذات لے کے جا رہی۔ فرمایا، والضحیٰ دے چرے والیا، حا میم دیاں کنڈلاں والیا، یاسین دیاں سیریاں والیا۔ ایتھے میں موسیٰ علیہ السلام نوں فرما رہیا واں، فلانے دن، فلانے ٹائم، فلانی جگہ آ جانا، اوتھے گلاں کراں گے، فلانے وقت چ آ جانا۔ تینوں انج نہیں فرما رہیا، تینوں انج نہیں فرما رہیا کہ توں وی آ جاویں، اسی گلاں کراں گے، ملاقات کراں گے۔ تینوں تے فرما رہیا واں، سبحان الذی أسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام إلی المسجد الأقصیٰ۔ ہولی نہیں بولنا، ہولی نہیں بولنا، محبوب دی خوشی دا ویلا ہے۔ حضور ملاقات تے باری تعالیٰ واسطے جا رہے نیں۔ زور نال بولو سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب جا رہے نیں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، میں اپنے محبوب نوں لے کے گیا، میں اپنے محبوب نوں لے کے گیا۔ پاک او ذات جیہڑی اپنے بندہ خاص نوں لے کے گئی۔ حضور نے دعویٰ نہیں فرمایا، نبی پاک نے دعویٰ نہیں فرمایا کہ میں گیا۔ حضور امام الانبیاء دا دعویٰ پہلا نہیں آیا، پہلا دعویٰ رب ذوالجلال دا آ رہیا ہے۔ قرآن دی آیت ول پھر ذرا غور فرماؤ، سبحان الذی أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ ایہہ ویلا آ گیا اے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نوں لے کے جان دا۔ حضرت جبریل امین نوں حکم دتا گیا، اے جبریل امین، جا کملی والے مصطفیٰ نوں جا کے لے کے آ، پہلے آسمان آراستہ کر دتے جان۔ آسماناں نوں آراستہ کر دتا جاوے۔ حضور نوں رات اندر معراج کروایا گیا، رات دی تاریکی اندر کروایا گیا۔ کیوں؟ عیسیٰ علیہ السلام نوں رات وچ اٹھایا نہیں گیا سی، دن دی روشنی اندر اٹھایا گیا تے لوگاں نے خدا سمجھ لیا۔ فرمایا، سوہنیا، توں تے راتاں نوں جاگن والا ایں۔ ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ توں راتاں نوں ساڈے واسطے جاگن والا ایں۔ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ جدوں ساڈے واسطے راتاں نوں جاگیں گا تے لے کے وی رات نوں جاواں گے۔ کیوں جی قبلہ پیر صاحب، راتاں نوں جاگنا تے بندے جیہڑے خاص ہوندے نیں، اوہ راتاں نوں جاگدے نیں۔ جیہڑے بندگانِ خدا ہوندے نیں، اوہ راتاں نوں، بولیے نا، اوہ راتاں نوں اوہ جاگدے نیں۔ فرمایا رات وچ کروایا جائے گا۔ اچھا جی، رات نوں کروایا جائے گا۔ ہن کی کرو؟ تھوڑا جیہا واقعہ معراج دا وی نال میں بیان کر لواں۔ اگے حدیث وی فیر آ رہیاں نیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دے موقع تے قمقمے لگا دتے جان، جنت آراستہ کر دتی جائے۔ جنت آراستہ کر دتی جاوے، آسماناں نوں سجا دتا جاوے۔ امام صفوری رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، پہلے آسمان تے لکھ دتا گیا، اللہ تبارک و تعالیٰ نے انج کہہ لو بینر لا چھڈے۔ کی لا چھڈے نیں؟ اللہ تعالیٰ دی ذات نے بینر لا چھڈے نیں۔ پہلے آسمان تے لکھیا ہویا نظر آ رہیا اے، ھو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ۔ بھئی قرآن سنو تے ذرا زور نال بولو، سبحان اللہ۔ اج کل تے ڈھلے رہن والے دن ہی نہیں، تسی ایڈے مسیتے آ کے سست پے گئے او ساڈی وجہ توں آ کے۔ اچا بولو یار، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ قرآن کریم اندر بیان فرما رہیا اے، ایہہ آسمان تے لکھیاں جا رہیاں نیں آیت کریمہ، دوسرے آسمان تے انج کہہ لو بینر لگ گیا اے، جیویں اسی وی بینر لائی دے نیں، اللہ اپنی شان دے مطابق لا رہیا اے۔ دوسرے آسمان تے بینر لگا اے، آیت کریمہ لکھی ہوئی اے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ تیسرے آسمان تے بینر لگیا اے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ زور نال کہہ دیو۔ چوتھے آسمان تے بینر لگ گیا اے، الحمد للہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا۔ پنجویں آسمان تے بینر لگ گیا اے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ چھیویں آسمان تے بینر لگ گیا اے، لقد جاءکم جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ستویں آسمان تے بہن لگ گیا اے۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ زور لا کے کہہ دیو، زور لا کے کہہ دیو یار۔ ستوں آسمان سج گئے، ستاں دے ست آسمان سج گئے۔ جنت نوں آراستہ کیتا جا رہیا اے، آسمان آراستہ کیتے جا رہے نیں۔ جدوں ایہہ آراستہ ہوئی نا، ہر شے، ہر پاسے جمجمہ بنا قمقمے جمکے تے قندیلاں روشن کیتیاں گئیاں، آوازاں بلند ہو گئیاں کہ فلک پھر کیوں سجایا جا رہا ہے۔ پڑھو گے نال میرے؟ دھاندلی تے نہیں کرو گے؟ پکی گل؟ بولو تے سہی یار۔ پڑھو گے میرے نال؟ پتہ لگے ست والے بیٹھے نیں مسیتے، ست والے بیٹھے نیں۔ ایویں نہ پتہ لگے بندے سارے فوتگی تے آئے بیٹھے نیں۔ اسی حضور دا اج معراج بیان کر رہے آں، حضور دا اج معراج بیان۔ ذرا محبت نال مزہ آ جائے۔ فلک پھر کیوں سجایا جا، زور لا کے، زور لا کے، ذرا جلدی پڑھو ذرا۔ فلک پھر کیوں سجایا جا رہا ہے، فلک پھر کیوں سجایا جا رہا ہے، جا رہا ہے، فلک پھر کیوں سجایا۔ جیویں جیویں چاہنا تسی اونج نہیں، ست والے ہمت مار اے، ذرا زور نال پڑھو۔ فلک پھر کیوں سجایا۔ او جھاکے لا دیو سارے، اچا پڑھو، حضور دا ذکر اے۔ فلک پھر کیوں سجایا جا رہا ہے، فلک پھر کیوں سجایا، فلک پھر کیوں سجایا جا رہا ہے؟ آواز آئی، کوئی مہمان بلایا جا۔ زور لا کے، زور لا کے ذرا، کوئی مہمان بلایا۔ اگوں حدیثاں دا لطف وی آ رہیا، ذرا زور نال کہہ دے، کوئی مہمان بلایا۔ ایہہ ویلا آ گیا اے سرکار نوں لے کے آؤن دا۔ آ ذرا مسلم شریف میرے سامنے موجود اے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، آپ فرماندے نیں، نبی پاک علیہ السلام بیان فرماؤن والے نیں کہ جدوں لیلۃ الاسراء آئی، ایہہ معراج دی رات آئی، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، آقا علیہ السلام فرماندے نیں، وھو نائم فی المسجد الحرام، میں مسجد حرام اندر ستیا ہویا ساں، مسجد حرام اندر۔ اندر میں آرام کر رہیا ساں۔ حضور کعبۃ المکرمہ دے کول آرام فرما رہے نیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: فرج سقف بيتي وأنا بمكة فنزل جبريل عليه السلام۔ میں مکہ دے اندر آرام کر رہیا واں، جبریل امین نازل ہو گئے نیں۔ جبریل امین ہے، بولو نا، جبریل امین ہے۔ جبریل امین نازل ہو گئے نیں۔ پہلے انہاں نے آ کے کیتا، فرمایا انہاں نے میرے مکان دی چھت کھولی۔ سقف بيتي، پہلے میرے مکان دی چھت کھولی تے میں اس ویلے، فرمایا، وأنا بمكة فنزل جبريل عليه السلام ففرج صدري ثم غسله من الماء زمزم۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، جبریل امین نے میرا سینہ کھولیا، پھر میرے سینے نوں، میرے وجود نوں زمزم دے پانی دے نال غسل دتا گیا۔ حضور نوں تیار کیتا جا رہیا ہے۔ پہلے آ کے سرکار نوں جگایا، حضور آرام کر رہے۔ ساری ساری رات جاگن والے اج آرام فرما رہے۔ حضور چادر لئی تے آرام کر رہے نیں۔ دروازہ، یا اللہ اندر جاواں، کیویں جاواں؟ دروازہ کھڑکاواں؟ نہیں۔ کنڈی کھڑکاواں؟ نہیں۔ آواز ماراں؟ نہیں۔ فرمایا، پہلے چھت کھول، سوراخ کر، تے اس چھوٹے جیہے سوراخ وچوں اندر داخل ہوئے۔ اندر داخل ہوئے، 600 پراں دے مالک، اک پر کھولن تے پوری کرۂ ارض تھلے آ جائے۔ اتنا سکڑ گیا، اتنا مختصر جیہا ہو کے تے تھلے لہہ پئے۔ یا اللہ، ایہہ تے آرام فرما رہے نیں۔ چادر کھچ لواں، آواز دیواں؟ نہ، أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ ایتھے آواز چکی تے اعمال برباد ہو جان گے۔ کی کراں؟ قبل قدميه، قبل قدميه، قبل قدميه۔ ایہدا ترجمہ، اہل علم دی گل کرن لگا، جاہلاں دی گل نہیں کردا۔ ایہدا ترجمہ ایہہ نہیں کہ اک واری چم تے پچھے ہٹ جا یا دو واری چم تے پچھے ہٹ جا، نہیں۔ فرمایا میرے محبوب دیاں قدماں نوں چمدا رہ، چمدا رہ، چمدا رہ، جدوں تک سوہنا اکھاں نہ کھولے، توں پیراں دیاں تلیاں نوں چمدا چلا جا۔ پیراں دیاں تلیاں نوں چمدا چلا گیا۔ جبریل امین نے اپنے کافوری ہونٹ حضور دیاں تلیاں تے رکھے۔ حضور نے اکھاں کھولیاں۔ اے جبریل، کیویں آیا ایں؟ سوہنیا، اللہ تعالیٰ تہاڈی ملاقات دا شوق رکھدا اے تے میں لین آیا واں۔ چلیے، تیاری کرو جی۔ تیاری ہونی شروع ہو گئی اے۔ ہن حضور علیہ الصلوٰۃ والسلام نوں زمزم دے پانی دے نال غسل دتا گیا۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، جدوں غسل دتا گیا، مسلم شریف بیان فرما رہی اے، ثم جاء بطست من ذهب ممتلئ حكمة وإيمانا۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، پھر اک سونے دے طشت دے اندر حکمت تے ایمان بھر کے اللہ ولوں آئی اے، جیہڑی میرے سینے دے اندر منتقل کر دتی گئی اے۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، فأفرغها في صدري ثم أطبقه، میرے سینے نوں سی دتا گیا، ثم أخذ بيدي فعرج بي إلى السماء۔ حضرت جبریل امین نے پھر میرا ہتھ پھڑیا تے اسی ٹر پئے۔ ہائے ہائے ہائے۔ جبریل نے ہتھ پھڑیا تے اسی نکل پئے۔ اچھا، نال کی لے کے آئے نیں؟ براق۔ میں بڑی تفصیل، ہر چیز چھوڑ کے جا رہیا ایتھے پچھے۔ براق کتھوں آیا، اوہ کس حالت چ سی، کتنے جنت چ براق نیں، اوہ ساری تفصیل چھوڑ کے جا رہیا، پچھے ٹائم بڑا تھوڑا اے۔ اچھا جی، اوہ براق، حضور علیہ الصلوٰۃ والسلام دولہا جو بننا اے، تے دولہا بغیر سواری توں آندا اے؟ میرے حضرت فرماندے نیں، شب اسریٰ کے دولہا پہ دائم درود، شب اسریٰ کے دولہا پہ دائم درود۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام واسطے براق وی آ گیا اے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نیں، أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: أتيت بالبراق وهو دابة أبيض طويل فوق الحمار ودون البغل، يضع حافره عند منتهى طرفه، قال: فركبته حتى أتيت بيت المقدس۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، ایہہ سفید رنگ دی سواری خچر نالوں چھوٹی اے قد وچ، تے گدھا جیویں ہوندا اے نا، جیہدا ایہدا قد ہوندا اے، ایہدے نالوں اوہ تھوڑا جیہا بڑا اے۔ اچھا، درمیانے قد تے سفید رنگ دا، تے کمال اوہدا ایہہ وے، جتھے اوہدی پہلی نگاہ جاندی اے، اوتھے ہی اوہدا پہلا قدم جاندا اے۔ براق، برق کہندے نیں بجلی نوں۔ تے اوہ بجلی جیہڑی اے ہن انسان دی پیداوار اے، کنی رفتار رکھدی تے کنی ماشاءاللہ مہنگی وی ہو گئی کہ سستی اے؟ شاید فیصل آباد سستی ہووے، جیہڑے چ بیٹھے ہو۔ مہنگی اے؟ اچھا چلو ٹھیک۔ ایہہ بجلی جنی رفتار اے، تے اوہ جیہڑا براق اے، اوہ بجلی کاہدی سی وی، اوہ تے بجلا ہی سی۔ سرکار اوہدے اُتے بہہ گئے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدوں بیٹھے نا تے حضور دیاں اکھاں چ آنسو آ گئے۔ جبریل امین عرض کردے نیں، سوہنیا کیوں رویا ایں؟ اللہ تبارک و تعالیٰ دی ذات وی پچھ رہی اے، میرا محبوب کیوں رو رہیا اے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، اے جبریل امین، اج مینوں تے لین واسطے براق لے کے حاضر کیتا ای۔ کل جدوں میری گناہگار امت اٹھے گی، میدان محشر لگے گا، نفسا نفسی دا عالم ہووے گا، محشر دا میدان، تے میری امت دا کی بنے گا؟ ویکھ حضور دیاں لجپالیاں، کیہڑا ویلا خوشی دا، حضور امت نوں نہیں بھلے۔ فرمایا، میری امت دا کی بنے گا؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، جبریل، جلدی سوہنے نوں خوشخبری سنا دے۔ سوہنیا، جیہڑا تیرا سچا غلام ہووے گا، جیہڑا تیری سیرت طیبہ تے عمل کرن والا ہووے گا، جدوں محشر دا میدان لگے گا، قبراں چوں اٹھن دا ویلا آوے گا، اوہ قبر وچوں بعد وچ اٹھے گا، اوہدی قبر تے براق پہلا کھڑا کر دیاں گا۔ اوہ بعد وچ اٹھے گا، میں قبر براق پہلے کھڑا کراں گا۔ حضور نوں خوشخبری مل گئی اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، پھر کی ہویا؟ جدوں میں براق تے بہہ گیا، میں براق تے بہہ گیا، حتیٰ اتیت بیت المقدس، حتیٰ کہ میں بیت المقدس پہنچ گیا۔ بیت المقدس اے، بولو نا، بیت المقدس۔ میرے آقا فرماندے نیں، میں پہنچ گیا۔ قال فربطته بالحلقة التي يربط بها الأنبياء۔ جتھے نبیاں دیاں سواریاں کھڑیاں سن، میں وی اپنا براق اوتھے ہی کھڑا کر چھڈیا۔ مسجد حرام توں مسجد اقصیٰ ول حضور ٹرے نیں۔ میں پھر قرآن دی آیت پڑھاں، مزہ آئے گا۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ فرشتیاں دی بارات لین واسطے آئی اے۔ فرشتیاں دی، بولیے نا، فرشتیاں دی، یار زور نال بولو تھوڑا جیہا، فرشتیاں دی بارات لین واسطے کملی والے مصطفیٰ نوں آئی اے۔ تے سرکار علیہ الصلوٰۃ والسلام اور نورانی تاج، پوری تیاری دے نال کملی والے محبوب جا رہے نیں۔ جذب حسن طلب ہر قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے۔ کیا منظر ہووے گا۔ ایہہ خشک ملاں دیاں گلاں نہیں، خشک ملوانے واسطے نہیں، اہل ذوق واسطے بیان کر رہے ہیں۔ جذب حسن طلب ہر قدم ساتھ ہے، دائیں بائیں فرشتوں کی بارات ہے۔ سر پہ نورانی سہرے کی کیا بات ہے، شاہ دولہا بنے آج کی رات ہے۔ ہائے ہائے، جے تہاڈا ذوق ہووے تے گل تھوڑی جیہی ودھاواں۔ باغ عالم میں باد بہاری چلی، سرور انبیاء کی سواری چلی۔ تسی وی پڑھ لو گے؟ او ساتاں آلیو، بولو نا ذرا یار، ٹائم بڑا تھوڑا اے تے سفر بڑا لمبا اے۔ چلو تھلے چلو، تسی وی میرے نال پڑھی جانا۔ باغ عالم میں باد بہاری چلی، سرور انبیاء کی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سرور انبیاء کی، سرور انبیاء، انبیاء سرور انبیاء کی سواری چلی، یہ سواری سوئے ذات باری چلی۔ ابر رحمت اٹھا آج کی رات ہے۔ حضور مسجد اقصیٰ چ پہنچے تے نبیاں استقبال کیتا۔ ہائے ہائے، نبیاں، بولو نا سارے، نبیاں استقبال کیتا۔ تے اے ماشاءاللہ ڈاکٹر ساجد عطاری صاحب آ رہے نیں، تے تسی انہاں دا وی ہن استقبال کرنا اے۔ کیویں بھلا؟ مسجد دی خدمت کرنی اے۔ ایہہ مسجد دی، ہولی ہو گئے او نال ہی یار، زور نال بولو ذرا دب کے یار۔ مسجد دی محبت نال بولو، حضور دے غلامو، موقع کرنی اے مسجد دی خدمت کر۔ تہانوں پتہ اے اج کل بڑا مہنگائی دا دور اے، مسجد دے معاملات، ایہہ کوئی گورنمنٹ سطح تے کوئی آپشن نہیں اج کل ہوندا مسجداں نوں، کوئی پیکج نہیں کسے قسم دا۔ ایہہ ساڈی واسطے بدبختی اے ساڈی مسلماناں۔ تے اسی آپ دوست و احباب نے مل جل کے ایہہ سارے نظام اللہ تعالیٰ دے فضل و کرم نال اج تک چلیا اور گانہہ وی چلاؤنا اوہدی رحمت اور اوہدے کرم دے نال۔ تو لہٰذا بڑھ چڑھ کے تمام احباب نوں گزارش اے، مسجد دے نال تعاون فرماؤ۔ توجہ ہے؟ نہ بولو نا۔ اچھا، میں عرض کر رہیا ساں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ مسجد اقصیٰ دے اندر پہنچ گئے نیں۔ نبیاں نال ملاقات ہوئی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، مسلم شریف دی حدیث آ گئی، حضور فرماندے نیں، وقد رأیتونی فی جماعۃ من الانبیاء، میں اپنے آپ نوں ویکھیا نبیاں دی جماعت اندر۔ کتھے ویکھیا؟ نبیاں دی، بولو نا، نبیاں دی۔ فإذا موسیٰ علیہ السلام قائم یصلی، فإذا رجل ضرب جعد کأنہ من الرجال شنوءۃ، فإذا عیسیٰ ابن مریم علیہ السلام قائم یصلی، اقرب الناس بہ اشبہ عروۃ بن مسعود۔ نبی پاک فرماندے نیں، میں موسیٰ علیہ السلام نوں ویکھیا، میں موسیٰ علیہ السلام نوں ویکھیا، نماز پڑھ رہے سن، گھنگریالے والاں والے سن۔ کیہو جیہے والاں والے سن؟ گھنگریالے وال سن موسیٰ علیہ السلام دے۔ حضور فرماندے نیں، میں انہاں نوں ویکھیا۔ پھر حضور فرماندے نیں، میں ویکھیا کنہاں نوں؟ عیسیٰ علیہ السلام نوں۔ نماز پڑھ رہے نیں، انہاں دی فرمایا بہت زیادہ مشابہت رکھن والے۔ حضور نے اپنے صحابی دا نام لیا، حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا انہاں دے نال مشابہت رکھن والے نیں۔ اگے واری آ گئی ہن سرکار دی۔ اچی بولیو، اچی بولیو یار۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، وَإِذَا إِبْرَاهِيمُ عَلَيْهِ السَّلَامُ قَائِمٌ يُصَلِّي أَشْبَهُ النَّاسِ بِهِ صَاحِبُكُمْ، يَعْنِي نَفْسَهُ۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، پھر میں ابراہیم علیہ السلام نوں ویکھیا، انہاں نوں ویکھیا نماز پڑھ رہے سن، تے او ہو بہو تہاڈے نبی محمد مصطفیٰ ورگے۔ میں اپنے ہائے ہائے۔ سرکار علیہ السلام فرماندے نیں، میں انہاں نوں ویکھیا، أَشْبَهُ النَّاسِ بِهِ صَاحِبُكُمْ يَعْنِي نَفْسَهُ۔ حضور فرماندے نیں، بالکل میرے ورگے سن میرے دادا جان۔ حضور دے دے جد امجد سن نا، حضور دے دادا جان سن۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، پھر کی ہویا؟ فحانت الصلاۃ فأممتہم۔ میرے آقا فرماندے نیں، پھر نماز the time ہو گیا، میں نماز پڑھا دتی۔ جلسہ وی ہویا مسجد اقصیٰ چ، نبیاں خطاب کیتے، اولو العزم انبیاء، سارے نبیاں نوں تقریر the time نہیں ملیا۔ جیہڑے نبیاں چ اولو العزم انبیاء، انہاں نوں خطاب دا تھوڑا تھوڑا ٹائم دتا۔ آخر خصوصی خطاب نبیاں دے سردار دا، خصوصی خطاب نبیاں دے سردار دا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے خطاب فرمایا، حضور نے اپنے فضائل حمیدہ بیان فرمائے۔ حضور نے جدوں فضائل وغیرہ بیان فرمائے نا، ساریاں نے کہیا، بالکل گل ٹھیک ہے، اللہ نے شاناں تینوں عطا فرمائیاں نیں۔ پھر حضور فرماندے نیں، جدوں نماز پڑھاؤن the time آیا، سارے ہن ویکھ رہے نیں کون جماعت کرائے گا، کون نماز پڑھائے گا۔ بڑیاں بڑیاں عظمتاں والے، بڑیاں بڑیاں شاناں والے، کلیم اللہ، نجی اللہ، ذبیح اللہ، کلمۃ اللہ، خلیل اللہ، ایہہ ساریاں عظمتاں والے، روح اللہ، ایہہ سارے اج موجود نیں۔ اج ویکھاں گے مصلیٰ امامت تے کون کھڑا ہوندا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نیں، جبریل نے پھڑیا میرا ہتھ۔ ہائے ہائے ہائے، جبریل نے پھڑیا میرا۔ ایہہ علم فقہ دی کتاب نور الاضاء میرے سامنے موجود ہے۔ علم فقہ دی کتاب نور الاضاء توں لے کے قدوری، ہدایہ، شرح وقائع، سب کتاباں فقہ دیاں چک لوو۔ نماز دی امامت کراؤن دا سب توں پہلے حقدار کون ہے؟ اوہ فرماندے نیں، الاحق، فرمایا، فالأعلم أحق بالإمامة، امامت دا پہلا حقدار ہووے جیہڑا علم وچ ساریاں نالوں زیادہ سینئر ہووے۔ پھر جیہڑا قاری قرآن دھڑلے دا ہووے، پھر جیہڑا پرہیزگار ہووے، پھر جیہڑا پرہیزگار ہووے، پھر جیہڑا عمر رسیدہ ہووے، ثم الأسند، پھر جیہدی عمر زیادہ ہووے، ثم أحسن الخلق، پھر جیہدا اخلاق زیادہ ہووے، پھر فرمایا، ثم الأحسن وجها، پھر جیہڑا سوہنا زیادہ ہووے، ثم الأشرف نسبا، پھر جیہدا نسب اچا ہووے، ثم الأحسن صوتا، پھر جیہدی آواز چنگی ہووے، پھر جیہدے سوہنے کپڑے ہون۔ ایہہ درجے بیان کیتے گئے نیں، پہلا، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھیواں، ایہہ چھ ست درجے بیان کیتے۔ ہن شب معراج ہے، علم ویکھو تے میرے نبی جیہا علم کسے دا کوئی نہیں۔ ہائے ہائے ہائے، علم وچ میرا نبی ڈاڈھا، پرہیزگاری وچ میرا نبی ڈاڈھا۔ اوئے عمر، میرے آقا ویکھ کتھوں نبی دا نور پیدا ہویا، کتھے تک سرکار دی عظمتاں چلیاں نیں۔ حضور دا اخلاق سب توں اگے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ زور نال بولو۔ حضور دا علم زیادہ، حضور دی صورت دی کی گل پچھنا ہے؟ والضحیٰ واللیل اذا سجیٰ۔ ایہدی صورت سوہنی، ہائے ہائے، ایہدی آواز سوہنی۔ ہے کوئی ایہدے جیہا ایتھے؟ نبیاں چ کوئی نہیں۔ سرکار جماعت کروائی۔ واہ سوہنیا، تیری جماعت کراؤن دی شان توں وی صدقے جاواں۔ نبیاں نوں حضور جماعت کرا رہے نیں۔ تے پچھے نیت کیویں بجھی ہووے گی؟ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہیں، نبیاں جماعت پڑھی۔ ہن مسجد اقصیٰ دے اسرار و رموز میں اج بیان نہیں کرنے سن، رہ گئے۔ اگلے جمعے انشاءاللہ ایتھوں ہی گفتگو اگے چلاواں۔ اگلے جمعے ایتھوں ہی گفتگو اگے چلاواں گے۔ اگلے جمعے آ جاؤ گے؟ دن بڑے بھارے نیں نا، تے مسیت نہیں بھلنی، اللہ دا گھر بھلنا۔ دنیا چھٹدی تے چھٹ جاوے، اللہ دا گھر چھٹے نہیں۔ تو محبت نال، پیار نال ایہہ وقت گزارنے نیں۔ تو کوشش فرمایا کرو کہ جمعے والے دن پہلی اذان ہووے تے مسجد ول ٹر پیا کرو۔ انشاءاللہ میں کسے جمعے تے، اگر اللہ تعالیٰ نے موقع عطا فرمایا، کسے جلدی جمعے تے اس چیز تے دلائل پیش کراں گا کہ جمعے دی پہلی اذان دے نال مسجد ول نوں سعی کرنا، جانا، ایہہ ضروری ہے۔ ایہدے تے انشاءاللہ کسے ویلے دلائل دیواں گے۔ اگلے جمعے انشاءاللہ ایتھوں ہی گفتگو دا اگے آغاز کیتا جائے گا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔